جی، ایہہ بالکل استاد صوفی نذیر صاحب ساڈے نال جناب بالکل موجود نیں اس وقت جناب اسلام آباد دے اندر۔ تے ایہہ جناب اک ماشاءاللہ بہت اچھا گھوڑا اے۔ تے مزید سانوں استاد دسن گے کہ ایہہ گھوڑے چ کیہڑیاں خوبیاں نیں تے گھوڑا خریددے وقت کیہڑیاں خوبیاں سانوں دیکھنیاں چاہیدیاں۔ جی استاد جی۔ سب توں پہلی دیکھنی تے ایہہ چاہیدی بئی گھوڑے دا جی، جی۔ پچھوں، پچھوں۔ گھوڑا نلی وچوں، مٹھے چوں صاف اے؟ جی، جی۔ گردن گھوڑے دی کس طریقے دی اے؟ سینے چ گھوڑا کتنا کو سوڑا اے یا کتنا کو گیلا اے؟ آسن اے گھوڑے دا، ایہہ لمبا تے نہیں؟ جی، جی۔ پٹھا اے جیہڑا، ایہہ سینبلا یا ٹٹھیا تے نہیں، گول اے، پٹ خوبصورت نیں، نلیاں، ایس نوں نلی کہندے نیں۔ سمجھے جے؟ ایہہ غامچی اے، مٹھا اے، ایہہ سینہ آ گیا۔ سینہ گھوڑے دا کھلا ہونا چاہیدا اے۔ نلی پتلی اور سوہنی ہونی چاہیدی اے، موٹی نلی نہیں ہونی چاہیدی۔ ٹھیک ہو گیا۔ سنب اے جیہڑا گھوڑے دا، ایہہ بھارا ہونا چاہیدا اے۔ ٹھیک اے۔ گیلا ہونا چاہیدا اے، کھلا ہونا چاہیدا اے۔ بہتر ہو گیا۔ کھونا اے، ایہہ گھوڑے دا وڈا ہونا چاہیدا اے۔ ٹھیک۔ ناس گھوڑے دی وڈی ہونی چاہیدی اے۔ ٹھیک اے۔ یعنی کہ خوبصورتیاں وچ وی آ جاندے نیں، جی۔ ایہہ گھوڑے دلیر وی ہوندے نیں۔ بہتر اے۔ ایہناں وچ کدے کسے قسم دی تہانوں، ٹھیک اے، کمی وی نہیں آون لگی۔ بہتر ہو گیا۔ تے ایہہ ساڈے کول سامنے اس وقت گھوڑا وے۔ جی۔ ایہدے چ کیا ایہہ کوالٹیاں پائیاں جاندیاں نیں؟ جی، اس دے وچ ساریاں پائیاں جاندیاں، اک بغیر آسن تے، آسن گھوڑے دا لمبا اے۔ ٹھیک ہو گیا وے۔ جی۔ آسن لمبا، باقی ٹھیک اے سارا۔ آسن ہور سارا گھوڑا۔ اچھا، تے بعض اوقات ایسا ہوندا کہ مثال اک آسن دا لمبا اے، کسے کوئی ہور مسئلہ ہووے گا۔ جی۔ ٹھیک اے۔ تے ایہدا مطلب کہ سمجھا جائے اوہ گھوڑا اچھا اے یا نہیں، یا مطلب اک سر، مسئلہ ایہہ اے، جس چیز دا نا تسی 16 بنداں وچ آؤندے ہو نا، جی۔ اوہدے وچ ایہہ چیزاں نیں۔ جی، جی۔ گھوڑا ایہہ مثال دے طور تے۔ جی، ٹھیک اے۔ بھئی خود گھوڑا بہت اچھا اے، بڑا لائق اے۔ جی، جی۔ لیکن جس نوں خوبصورتی کہندے نا، خوبصورتی دے وچ اوہ جیہڑیاں چیزاں نیں اوہ آؤندیاں۔ ٹھیک اے، خوبصورتی دے لحاظ اوہ خوبصورتی دے لحاظ نال۔ ٹھیک اے، باقی بعض اوقات کسے جیہی چیزاں اینی وی ہے نا، تے گھوڑے اچھے ہوندے۔ ہے اچھا تو اچھا اے۔ اچھا اے۔ جی ہاں۔ کیونکہ بلڈ لائن دے مختصر ہوندا۔ بلڈ لائن دے نال ہوندی۔ ٹھیک ہو گیا۔ جی۔ بالکل جناب، بالکل جناب، ایہہ ساڈی اج دی خصوصی ویڈیو، خصوصی گفتگو استاد صوفی نذیر صاحب، فخرِ گجرات پنجاب پاکستان جناب، بالکل انتہائی سانوں مصروف شیڈول چ ٹائم دتا اے، بڑی مفید گفتگو کیتی اے۔ امید کرنے کہ تہانوں جناب ایہہ گفتگو جیہڑی اے پسند آئی ہووے گی۔ اس نال ہی اسی تہاڈے کول اجازت چاہواں گے۔ خدا حافظ۔